ایک جنگ تبوک تے لشکر 1400 تنہایا سی ایک جنگ تبوک تے لشکر 1400 تنہایا سی نبی پاک منگایا لوٹا ہاتھ لوٹے دے وچ پایا سی 5 انگلیاں وچوں نکلیا پانی رج پی گیا لشکر سارا سی جس مجلس وچ کوئی عالم فاضل تے واضح کلام سناوے صفا بنا کر سنن فرشتے یار مجلس بخشی جاوے ایڈی مجلس کرما والی تے ایڈی مجلس عالی پھر بھی کیوں نہیں بندے آندے تیرے اندر رحمت خالی اللہ تعالیٰ پوچھتے نے فرشتوں کی تو آجے فرشتے کہتے نے یا رب سچا کلیہ دار القرآن دے اندر سب جماعت ڈٹھی تے ذکر تیرا سی سن دی اور نالو طلب نہ کوئی تے ماست تو سی ڈر دی اللہ تعالیٰ فرماندے نے فرشتوں گواہ رہنا اس مجلس اندر جتنے آئے سارے نے میرے پیارے میں بخش دیتے ہو سارے ساڈے جامعہ دا وکھرا مقام سونیا ساڈے جامعہ دا وکھرا مقام سونیا کلیہ دار القرآن نام سونیا ساڈے جامعہ دا وکھرا مقام سونیا زندہ باد زندہ باد زندہ باد اے ادارہ اے مولانا انس مدنی صاحب دا اے نظارہ اے مولانا انس مدنی صاحب دا